والے دن بھی کپڑے پا کے میرا پیو ادھر ٹر جاندا ہے تے میں ادھر ٹر جانا وا ہائے سارے فیصلہ آباد دے سینے دے بندیاں دے سینے نال سینہ لانا عید والے دن نہیں لانا ہے تے اپنے باپ دے سینے نال سینہ نہیں لاندا عید والے دن سارے نو جفی پانا ہے نہیں پانا ہے تے اپنے بھرا نو نہیں پاندا عید والے دن لب لب کے نکے نکے بچیاں نو عیدی دینا ہے نا تے جس گلی وچوں لنگ کے جانا ہے اس گلی وچ تیری بہن دا کھارے نا او بیچاری دروازے دے اگے کھڑی ہوندی ہے اج عید دا دن ہے خرے اج ہی میرا بھرا میرے سر تے دستے شفقت رکھنا جائے لیکن دل ایڈے سخت ہو گئے نے رشتے ایڈے کھوکھلے بن گئے نے اپنی بہن دے سر تے پیار دین تک نہیں جاندا 5 سال گزر گئے نے میرے باپ نے مینوں نہیں بلایا تے میں اپنے باپ نو نہیں بلایا وہ کہندا میں آکھا جاؤ اللہ دیا بندیا میں قسم چک کے کہہ سکنا وا کہ تیرے گھر وچ بے برکتی دی ہے بیا سونے ایک خاتون ہے نا وہ تہاڈا بڑا نام لیندی ہے کہندی ہے مینوں ملاؤ ذرا پر میں کوئی گل نہیں انہیں میرے کول لے کے آؤ جورت نو میرے پیغمبر دے سامنے لے آندا گیا تے میرے نبی دے چہرے تے نظر پا کے او بی بی ٹائی مار کے رون لگ پئی اکھاں چوں آنسو ڈلن لگ پے میرے آقا فرماندے نے بی بی رونا کس گل دا دس نہ کیڑا غم تے کیڑا دکھ میں دالا کراں اگرد کر دیے نا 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 اے غم دیاں سو نہیں سونے آئے خوشی دیاں سنے میرے آقا فرماندے نے کا دیاں خوشیاں مینوں پہچانیا نہیں جے میں کون میں تواڈی بہن شیما خان میں تواڈی بہن شیما خان تانوں چک کے اپنے ہتھاں تے لوریاں دیندی رہیاں یا ربی ابقی لنا محمدا یا ربی ابقی لنا محمدا اج 55 سالاں تو بعد اپنے ویر محمد دے چہرے تے نظر پائیے ویر دیاں شاناں ویکھ کے خوشی نہ رونا آ گیا ہے ویر دیاں عظمتاں ویکھ کے رونا آ گیا ہے تے میرے نبی نے ذکر کے اپنے قدیاں تو کملی نو کھچیا تے میرے نبی نے تھلے بچھا دتی اور میں کائنات دے تخت قربان کر دیواں میں کائنات دے صوفے تے گدیاں قربان کر چھڈا میں کائنات دے مہنگے تو مہنگے سیٹنگ ارینجمنٹ اپنے پیغمبر دی پاک کمری تو قربان کر دیواں میرے پیغمبر نے نیچے کمری بچھائی اپنی بہن نو تے بٹھایا بلا تاخیر میں دعوت خطاب دیتا ہوں میرے خصوصی مہمان حضرت مولانا قاری محمد بنیامین عابد صاحب انشاءاللہ اپنے مخصوص انداز سے آپ سے خطاب فرمائیں گے بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک بچ فرق ضرور ہے میں فرق ہے ساری دنیا بچ کوئی جابر کوئی مجبور ہے تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ہے ایک گل نو یاد تو رکھا بد ہر ایک نے مرنا ضرور ہے
مختصر حمد و صلاۃ تو بعد احباب جماعت اور انتظامیہ درس قرآن دی مشاورت نال جو عنوان تہاڈے سامنے ذکر کرن دا ارادہ ہے وہ ہے صلہ رحمی۔ صلہ رحمی دی بہترین مثال گلاب دا پھول ہے۔ رنگت بھی بڑی خوبصورت، صورت بھی بڑی خوبصورت، خوشبو بھی کمال، انداز بھی کمال۔ ہر کوئی دیوانہ ہے گلاب دے پھول دا، او دی خوشبو دا، او دی رنگت دا۔ لیکن یہ بات یاد رکھ لو کہ گلاب دے پھول دی رنگت اور خوشبو دی ایک کوئی وجہ ہے، اور وہ وجہ یہ ہے کہ ساریاں پتیاں نے رل کے آپس اندر صلہ رحمی کیتی ہے تے پھر جا کے گلاب دا پھول بنے ہے۔ جے گلاب دے پھول دیاں پتیاں آپس اندر صلہ رحمی نہ کر دیاں تے گلاب دا پھول بن سکدا۔ صلہ رحمی کی بہترین مثال آسمان پر چمکنے والے ستارے ہیں، جڑے سارے مل کے رل کے کٹھے ہو کے جگمگاندے نے، اور انہاں دا جگمگانا سانو خوبصورت لگدا ہے۔ صلہ رحمی دی بہترین مثال کسی فروٹ والے کو جا کے پتہ کرو۔ فروٹ والے نے اپنی دکان اندر انگور سجائے نے، بڑے خوبصورت نے، اور انہاں انگوراں دے اتے انہیں چمکیلیاں پٹیاں لائیاں نے، بار بار چل مار رہا ہے کوئی مکھی نہ بیٹھ جائے۔ اور اسے فروٹ والے دے کول او دی دکان دے اگلے پاسے چھاپڑے دے وچ گندے جے انگور پے نے، انہیں انگور نہیں جنیاں انہاں اتے مکھیاں بیٹھیاں نے۔ انہوں ریٹ پوچھ لو انہاں دا ریٹ کی ہے، وہ کہے گا جی یہ 400 نو کلو نے۔ تے ہے جڑے چھابڑے جو پے نے وہ کہدا ہے 100 دے بھی دے چھڑا، وہ بھی انگور نے، اے بھی انگور نے، وہ بھی مٹھے نے، اے بھی مٹھے نے، وہ اتے سجے پے نے، یہ تھلے رول دے پے نے۔ وجہ ایک کوئی ہے کہ اے اپنے خوشے نل جڑے پے نے، او خوشے تو الگ ہوئے پے نے۔ جدو بندہ اپنے تو ٹوٹ جاندہ ہے پھر گریٹ بھی نہیں رہندا تے ریٹ بھی نہیں رہندا۔ جدو بندہ اپنے تو جدا ہو جاندہ ہے پھر او دی نام بھی مٹ جاندہ ہے تے پہچان بھی مٹ جاندی ہے۔ اللہ پاک کے دعا کرو اللہ پاک سانو مل کے جڑ کے رہن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ بڑا عجیب و غریب دور ہے، رشتے کھوکھلے ہو گئے، محبتاں پھکیاں پہ گئیاں، خون سفید ہو گئے۔ اگے رشتے خون دے ہندے سن، ہن رشتیاں دے خون ہون لگ پے۔ پرایاں نو اپنا سمجھن لگ پیا ہے، اپنیاں نو دشمن سمجھن لگ پیا ہے۔ دعویٰ کردہ ہے فیس بک تے میرے 10,000 فرینڈ نے، تے سکے پرانو ملیاں کئی مہینے گزر گئے نے۔
دعا کرو اللہ پاک سانو اپنے دلانو صاف کرن دی توفیق عطا فرمائے. آمین. قرآن کریم دی جو آئے مبارکہ دا کچھ حصہ میں تہاڈے سامنے تلاوت کیتا ہے. اللہ پاک نے اس آیت اندر حقوق دی ایک پوری لسٹ بیان فرمائی جیڑی بندے اتے واجب فرض ہے. بندے اتے دو طرح دے حقوق واجب نے، ایک حقوق اللہ اور دوسرا حقوق العباد. تے اللہ پاک نے اس آیت اندر تقریباً دومی حقوق ذکر کیتے نے، حقوق اللہ بھی اور حقوق العباد بھی. آئیے ذرا تھوڑی تھوڑی میں انہاں تے روشنی ڈالنا چاہنا، تہاڈی توجہ دی ضرورت ہے. اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے. آمین. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا وَاعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ. فرمایا سنو کائنات دے لوگو دنیا والے ہو، وَاعْبُدُ اللَّهَ عبادت کرو اللہ دی ذات دی. وَاعْبُدُ اللَّهَ جدو جھکنائیں اللہ کے جھکنائیں. وَاعْبُدُ اللَّهَ جدو سجدہ کرنائیں اللہ کے کرنائیں. وَاعْبُدُ اللَّهَ جدو پکارنائیں اللہ نو پکارنائیں. وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اللہ دی ذات نل کسے نو شریک نہیں ٹھہرانا. مشکل کشا بھی اللہ، حاجت روا بھی اللہ، بگڑی بنان والا بھی اللہ، لیکھاں چمیکھاں مارن والا بھی اللہ، تریاں ڈبون والا بھی اللہ، ڈبیاں تارن والا بھی اللہ، داتا بھی اللہ، غریب نواز بھی اللہ، لاجپال بھی اللہ، دستگیر بھی اللہ، علا کل شیء قدیر بھی اللہ، غریب نواز بھی اللہ، چیمہ نواز بھی اللہ، چٹھا نواز بھی اللہ، پوری کائنات نو کھلان والا بھی اللہ، تیاں دین والا بھی اللہ، پتر دین والا بھی اللہ، مشرق دا مالک بھی اللہ، مغرب دا مالک بھی اللہ، شمال دا مالک بھی اللہ، جنوب دا مالک بھی اللہ، زمین دا مالک بھی اللہ، آسمان دا مالک بھی اللہ، ہوا ماداب، فضا ماداب، شفا ماداب، پوری کائنات دا جڑے گزر گئے انہاں دا، جڑے اس وقت موجود نہیں انہاں دا، جڑے قیامت تک آن کی انہاں دا، ساریاں دا داتا، ساریاں دا مشکل کشا صرف اللہ ہے. جدو پکارنے رب نو پکارنے مدد دا نعرہ اللہ واسطے، حاجت روائی دا نعرہ اللہ واسطے، مشکل کشائی دا نعرہ اللہ واسطے، زردہ پکا کے بڑھنا اللہ واسطے، پلا پکا کے بڑھنا اللہ واسطے، اور جناب حلوہ جلوہ اللہ واسطے،
کھیر بنا کے وڈنی اللہ واسطے میٹھے پانی دی سبیل لگانی اللہ واسطے دودھ دی سبیل لگانی اللہ واسطے 100 خط رسا تے سیرے تے گنڈے سر جھکایا بھی اللہ واسطے جائے گا سر کٹایا بھی اللہ واسطے جائے گا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا جدو منگنا ہے کہ دے کولوں سارے بولو کہ دے کولوں اللہ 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 کولوں منگ بندیاں جتھوں موڑ نہ تھوڑو وے پردے کج لیدا بندہ عمران دا چورو وے پردے کج لیدا بندہ عمران دا چورو وے قرآن دیاں پڑھے ایتاں بچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں بچ بندیاں دا حق کوئی نہیں ولی پیر پیغمبراں دا پاویں رتبہ ہو روے پردے کج لیندا بندہ عمران دا چورو وے اللہ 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 توجہ کرنا درا غور کر دے جانا درا خالق کائنات دا قرآن سنیے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ اللہ اللہ میں قربان جاما سب تو پہلا حق رب پاک داؤ وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا اگے کیے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ نال چنگا سلوک کرنا ہے اللہ تو بعد دوجا حق ماں باپ دا اپنے ماں باپ نو تنگ نہیں کرنا اپنے ماں باپ نو پریشان نہیں کرنا میں لمیاں چوڑیاں گلاں نہیں کردا صرف ایکو گل کرنا ہے میری مجلس اندر جڑے بڑے بڑے بابے بیٹھے نے نا سفید داڑیاں والے کئیاں نو ہارٹ دا مسئلہ ہے کسے بابے نو شوگر ہوئی گے نا کسے بابے دا جناب بلڈ پریشر دا مسئلہ ہے تو اسی کی سمجھ دے ہو اے بابیاں نو بیماریاں لگیاں نے کوئی نہ اسی تے کہنے آؤ بابا 60 سال دا ہو گیا ہے تا ہارٹ اٹیک ہویا ہے بابا 70 سال دا ہو گیا ہے تا انہوں جناب بلڈ پریشر دی مرد لگی گئے حالانکہ گل نہیں گل پتہ کنجے اے جڑے بابدے نے نا انہوں نو بیماریاں انہوں دی اولاد دی وجہ تو لگیاں نے اولاداں دے غم نے انہوں نو بیمار کیتا ہے اولاداں دے دکھ نے انہوں نو بڑیاں کر دیتا ہے نا اولاداں دے غم نے انہوں دیاں کمران جھکا دیتیاں نے حضرات تیزی بکار جنہ نو آپ توڑ کے برکیاں جنہ دے مندر ڈالیاں غمر جنہ نو گلی پکڑ کے ٹرنا سکھایا ہویا ہوئے جنہ نو کندیاں تے چک کے بدارہ دیاں سیرہ کرائیاں غمر جدو بڑے ہو جاننا تے بڑے ہو کر کے کہنا باجی تو انہوں نہیں پتا میں نو پتا ہے وہ دو ایک گلہی بابیاں نو مار دے دیاں نے کوئی ضروری نہیں گھوڑیاں نل بندے مارے جان ماں باپ تے گلہ ناڑی مر جان دے نے پترہ دیاں گلہ
گلاں ماں باپ دے سینے دے اندر خیر بن کے وجدیاں نے اس واسطے حضرات دی وقار اپنے ماں باپ دا دل نہ دکھایا کر اپنے ماں باپ نو تنگ نہ کریا کر آپ نے کرا دی گل دس جاواں آئی عمر درازی دا تینوں رات میں دس جاواں ماں باپ نو راضی کر تیریاں بات جانے او ساواں ماں باپ نو راضی کر تیریاں بات جانے او ساواں اس گل نو بھلاویں نا تے ماں نو رلاویں نا اس گل نو بھلاویں نا تے ماں نو رلاویں نا جے باپ دعا کرے دے تیریاں ٹل جان بلاواں جے باپ دعا کرے دے تیریاں ٹل جان بلاواں بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے بڑا سونا یو بیڑا ہے جتھے ماں باپ دا ڈیرا ہے اس بیڑے چ رہندیاں نے سدا گوڑیاں چھاواں اس بیڑے چ رہندیاں نے اللہ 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 میری اور تساں دے پیر مرشد جناب دے محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازل ہونے والا قرآن ہے فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اگے کیا کیا ہے وَبِذِي الْقُرْبَى وَبِذِي الْقُرْبَى وَبِذِي الْقُرْبَى ماں باپ تو حق بعد قریبی رشتہ داراں دا جویں جویں قریبی رشتے نے اوویں انہاں دے حقوق نے نا ماں باپ تو بعد سب تو قریبی رشتہ بہناں دا نبی پاک علیہ الصلوۃ والسلام کولوں سوال کیتا گیا محبوب دسونا ماں باپ تو بعد نیکی کدے نال کرنی چاہیے فرمایا اپنی بہناں نال نیکی کریا کر اپنی بہناں دا بھلا کریا کر اپنی بہناں دا دل نہ دکھایا کر اپنی بہناں نو پریشان نہ کریا کر اللہ اللہ نے قربان جاواں سیدنا حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دینے ایک سفر تے جان دا موقع لگیا نبی پاک نال فرماتے نے میرا اونٹ تھک گیا تردہ ہی نہیں میں بڑا انہوں جناب حب کیا وہ ترے ہی نہ بولو نبی پاک علیہ السلام دا گزر ہویا آقا فرماتے نے خیر ہوئے جابر کی گل لے محبوبہ جڑا میرا اونٹ ہے نا اے ہم گیا تے تھک گیا تے ڈردہ ہی کوئی نہیں فرمایا اللہ میں نو پکڑانا ہے دی مہار میرے پیغمبر نے مہار پکڑی میرے پیغمبر نے اونٹ نو تھوڑا جا دبایا فرمایا اللہ جابر ہون ٹرائی کرنا حضرت جابر اونٹ تے اتے بہ گئے تے فرماتے نے اونٹ سارے کافلے نو گراس کر کے آئے سارے قافلے تو اونٹ کے لنگ گیا میرے نبی دا ہاتھ لگا اے اس پیر دا ہاتھ تھے جتھے پیر ہو جائے اتھے خیر ہو جاندیے جتھے قدم ہو جائے اتھے اللہ دا کرم ہو جاندہ ہے اے میرا محبوب ہے اے آمینہ دا در یتیم ہے اے اللہ نے میرے نبی نو اعزاز دیتا ہے بچپن دے اندر سواری تے بیٹھے سواری ساریاں سواریاں نو کراس کر گئی معراج دی رات براق تے بیٹھے براق ساریاں سواریاں تو اگے گزر گئی اور ہجرت دے سفر اندر میرے پیغمبر نے صدیق تے سواری کی تھی صدیق سارے صحابہ تو اگے گزر گیا ہے گزر گیا کہ نہیں گزر گیا اور صدیق دا پہلا نمبر ہے گا کہ کوئی نہ جدہ جدہ ایمان پہلا نمبر ہاتھ چوک کے کہو سبحان اللہ
اللہ اللہ اللہ صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دا نبی نل سب تو بلند یارانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ اور بڑی پیاری گل ہے خلیفہ بلا فصل ہے سارے آنکھو بے شک جیدہ جیدہ ایمان حضرت ابوبکر صدیق خلیفہ بلا فضل نے سجاد چوکی آنکھو بے شک ایک گواہی پہ جائے تو اڈی گواہی پہ جائے اور انہاں دیاں کنہ تک گل پہنچ جائے جو میرے صدیق کو خلیفہ بلا فضل نہیں مانتا رب کعبہ کی قسم اٹھا کے کہتا ہو صدیق دا پہلا نمبر کل بھی سی صدیق دا پہلا نمبر آج بھی ہے صدیق دا پہلا نمبر تا قیامت رہے گا اور حضرت علامہ احسان اللہ ظہیر شہید رحمہ اللہ کی الفاظ میں آپ فرمایا کرتے تھے مجھے آپ کی زندگی کا ایک لمحہ بھی نظر نہیں آیا کہ جب اللہ کے پیغمبر گھر سے باہر ہو اور صدیق پیغمبر کے ساتھ نہ ہو پیغمبر بدر میں صدیق بدر میں پیغمبر احد میں صدیق احد میں پیغمبر خندق میں صدیق خندق میں پیغمبر صلح حدیبیہ میں صدیق صلح حدیبیہ میں پیغمبر مکے میں صدیق مکے میں پیغمبر مدینے میں صدیق مدینے میں پیغمبر سفر میں صدیق سفر میں پیغمبر حضر میں صدیق حضر میں پیغمبر غار میں صدیق غار میں پیغمبر مزار میں صدیق مزار میں اور کل قیامت کا دن ہوگا میرا پیغمبر حوض کوثر پہ ہوگا صدیق وہاں بھی پیغمبر کے ساتھ ہوگا اللہ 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 تاں کہہ رہے ہیں محبت دنال تاں تواڈی گواہی پا رہے ہیں تے تسی گواہی پا دیو نا ذرا خلیفہ بلا فصل ہے خلیفہ بلا فصل ہے رب دا بڑا فضل ہے نبیاں تو بعد افضل صدیق دا زمانہ صدیق دی صداقت نو جان دا زمانہ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدنا حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اونٹ بڑا تیز چلن لگ پیا نبی پاک فرماتے نے جابر اونٹ بیچنا ہی جی محبوب بیچنا کنے پیسیاں دا محبوب اینے پیسیاں دا فرمایا انہیں پیسیاں میں چونٹ میرا ہو گیا سونیا مینوں مدینے تک دے تے سواری کر لین دیو نا مدینے جا کے میں اون تواڈے والے کر دیاں گا میرے آقا فرماتے نے ٹھیک ہے جابر ممی تینوں مدینے جا کے رقم ادا کر دیاں گا ٹھیک ہے محبوب اور سونیا مینوں ایک اور مہربانی کرو مینوں چھیتی چھیتی چھٹی دے دیو میں سارے قافلے تو پہلے مدینے جانا چاہنا آقا فرماتے نے دی وجہ کی ہے محبوب میں شادی کروا لئیے میں بیاہ کروا لیا میں چاہنا میں پہلے چلا جاؤں میرے آقا فرماتے نے جابر کسی گواری کڑی نال شادی کیتی ہوں یا کسی بیوہ عورت نال نکاح کیتا ہے محبوبہ میں بیوہ عورت نال نکاح کیتا ہے پر میں کسی گواری لڑکی نال تو نکاح کر لیندہ محبوبہ غلطی تواڈی ٹھیک ہے لیکن میرے گھر وچ میریاں بہناں جوان نے نا اگر میں جوان لڑکی نال نکاح کر لیندہ نا تے میریاں بہناں دی تربیت رہ جاندی میریاں بہناں دا بھلا نہ ہوندا ایک عمر دیاں پسند
अंदर लड़दियां रहिंदियां तां मैं एक बेवा औरत नाल मेचौर औरत नाल निकाह कीता है। मैं अपनी ख्वाहिशात ते जज्बात दी कुर्बानी अपनियां बहनां दी खातर दित्ती गए। अल्लाह कोल दुआ करना अल्लाह करे वीर जिहदे होण जिहड़े भैणां दी खातर कुर्बानियां देवन। साडे ते भैणां ही कुर्बानियां देंदियां ने। फैसलाबाद दी फलां दुकान है ना नी भैणे कुर्बानी दे के मैनू दे दे। फलां किला जमीन तेरे नाम आई है ना कुर्बानी दे मैनू दे दे। फलां पैसे तेरे कोल पै ने ना कुर्बानी दे मैनू दे दे। इत्थे तसी भैणां कोल ही कुर्बानियां दई जाने आ लेकिन वीर वो अकलमंद हुंदे ने जिहड़े भैणां दी खातर कुर्बानियां दिंदे ने। फरमाया महबूबा मैं तां अपनी एक बेवा औरत नाल निकाह कीता है। फरमाया जाबर तू बड़ा चंगा काम कीता है। अगले दिन मदीने पहुंच गए। फरमाते ने मैं ऊँट अल्लाह दे पैगंबर दे हवाले कर दिता। नबी पाक ने बिलाल नू फरमाया बिलाल पैसे अदा कर दियो। हजरत बिलाल पैसे ले करके आए। मैं जी करके कपड़े दे विच पा के तो दिरहम दिनार मगरी पा लई ते मैं टुर पिया वां। अजे थोड़ा जा सफर कीता ते नबी पाक ने आवाज मारी गए अरे जाबर इधर आओ। मैं नबी पाक अलैहि सलाम दे कोल आया। मेरे आका फरमाते ने जाबर ऊँट भी ले जा पैसे भी ले जा। महबूबा क्यों वजह की गए? फरमाया जाबर तू अपनियां भैणां दा भला करना है असी तेरा भला करने तू अपनियां भैणां दा ख्याल करना है असी तेरा ख्याल करने वादे जिल कुर्बा अपनियां भैणां नाल नेकी करया कर अपनियां भैणां दा भला करया करना। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। मार के हवाजन तो अल्लाह दे पैगंबर वापस लौट रहे ने। रस्ते दे अंदर एक कबीले दे लोगां नू मेरे पैगंबर दे यारां पकड़ लिया सीर बना लिया। उन्हां विच एक खातून जी बार बार कही जाती है मैनू मुहम्मद नू मिला दियो मैनू मुहम्मद नू मिला दियो सल्लल्लाहु अलैहि वसल्लम। साहबा कहते हैं असी भी परेशान ते होए सीधा ना ही नहीं जाती है ए जनाब पता अजीब औरत है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सामने लियांदा गया। सोने एक खातून है ना वो तुहाडा बड़ा ना लैंदी है कहती है मैनू मिलाओ दरा पर मैं कोई गल नहीं उन्हें मेरे को लैके आओ। औरत नू मेरे पैगंबर दे सामने लियांदा गया ते मेरे नबी दे चेहरे ते नजर पा के ओ बीबी ढाई मार के रोन लग पई। अखां चों आंसू डलन लग पे। मेरे आका फरमाते ने बीबी रोना किस गल दा दस ना केड़ा गम ते केड़ा दुख मैं दाला करा। अगवरद कर दिए ना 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 ए गम दे आंसू नहीं सोने आए खुशी दी आंसू ने। मेरे आका फरमाते ने कादियां खुशियां मैनू पछाणिया नहीं जे मैं कौन आ। मैं तुहाडी बहन शीमा खां मैं तुहाडी बहन शीमा खां तुहानू चुक के अपने हत्थां ते लोरियां दिंदी रहियां या रब्बी अबकिलना मुहम्मदा या रब्बी अबकिलना मुहम्मदा। अज 55 सालां तो बाद अपने वीर मुहम्मद दे चेहरे ते नजर पाई है। वीर दियां शाना वेख के खुशी ना रोना आ गया है। वीर दियां अजमतां वेख के रोना आ गया है। ते मेरे नबी ने जी करके अपने कदियां तो कमली नू खिंचिया ते मेरे नबी ने थल्ले विछा दिती और मैं कायनात दे तखत कुर्बान कर देवा। मैं कायनात दे सोफे ते गद्दियां कुर्बान कर छड्डा। मैं कायनात दे महंगे तो महंगे सीटिंग अरेंजमेंट अपने पैगंबर दी पाक कमरी तो कुर्बान कर देवा। मेरे पैगंबर ने नीचे कमरी बिछाई अपनी बहन नू उत्ते बिठाया और सुन भैन वास्ते दरवाजे बंद करने वालिया गौर कर भैन नू घरों धक्के मार के बाहर कढ़न वालिया। मैं बड़े बड़े नमाजियां नू जानना वा नमाजा भी पंजे पढ़दा है 5 साल गुजर गए ने भैन दे बूहे ते नहीं गया। कसूर ओदा इन्ना है उन्हें फलां जड़ी दुकान दे नाल नहीं कीती इंदा तेरी भैन दे मैं पैरां विच जनाब अपना साफा सुटिया आख्या नहीं मेरी भैने
فلاں دکان مینو دے دے تے میری بہن نے دکان نہیں دیتی، میں اج تو بعد مرنا جیونا ختم کر دیتا ہے۔ نہیں ویر جی ایڈے کچے رشتے رب نے نہیں بنائے بہناں دے جڑے مرلا زمین تو ٹوٹ جایا کرن۔ اے ویکھ بہن دا مقام سکھنا ہی تے میرے نبی دی سیرت تو سکھ لے۔ میرے نبی نے کملی بچھائی ہے، اپنی بہن نو اوپر بٹھایا ہے تے میرے آقا فرماندے نے مینوں دسنا میری بہنیں کیویں آنا ہویا؟ محبوب تواڈے جناب ساتھیاں گرفتار کر لے میرے جناب قبیلے دے لوگ، پر میں چھیتی چھیتی چھڑ دیو نا، چھیتی چھیتی جناب انہاں نوں چھوڑ دیو۔ چھوڑ دیتا گیا، نال میرے پیغمبر نے اپنی بہن نوں بکریاں دا ایک ریبڑ دیتا، نال میرے پیغمبر نے درہم و دینار دیتے تے میرے نبی نے الوداع فرمایا۔ فرمایا گل سن میری بہنا، جدو دوبارہ مک جائے راشن تے مینوں پیغام کلا دے بھی میں تیرا ویر ہور کلا دیاں گا۔ وہ یارو میرے نبی نے اپنی رضائی بہن نو کچھ نہ کچھ دے کے یہ سبق دیتا ہے، بہنا کڑو لئی دا نہیں، بہنا نو کچھ دے دائے، بہنا تے کچھ خرچ کری دائے۔ ایتھے جو منگی جاندہ ہے نا، زمین بھی میں نو دے دے، دکان بھی میں نو دے دے، آدھیاں ٹوبہ بھی میں نو دے دے، اپنے جناب اپنا زیور بھی میں نو دے دے۔ ایتھے منگی جاندہ ہے، اُنج بڑا پکا نمازی ہے، اُنج بڑا حاجی ہے، اور میں کی کرنا تیریاں نمازاں نو جے تو اپنی بہن دا ہی پلا نہ کرے۔ حقوق اللہ نماز ہے، حقوق العباد بہنوں کا حق ہے۔ اور یاد رکھیے صحیح البخاری میں لکھا ہے انسان جب جنت کے قریب جائیں گے تو جنت سے پہلے ایک پل آئے گا، وہاں روک لیا جائے گا اور کہا جائے گا اللہ کے معاملے میں تم سرخرو ہوئے لیکن جنت میں جانے سے پہلے حقوق العباد ادا کرنے پڑیں گے۔ جنی دیر تک تسی بندیاں دا حق ادا نہیں کرو گے انی دیر تک تو انو جنت دا داخلہ نہیں ملے گا۔ اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا، میں جنہ بابتاں دا ذکر پیا کرنا درا محبت نل پیار نل۔ اللہ فرما دینے وابی ذل قربا، اپنیاں بہناں دا بھلا کریا کر، اپنیاں بہناں دا خیال کریا کرنا۔ اللہ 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 تے بہناں تو بعد دگے حق آ گیا پراواں دا، اپنے پراواں نال نیکی کریا کر، اپنی پراواں دا خیال کریا کرنا۔ اللہ اللہ میں قربان جاواں ایتھے جناب ہور بڑے بندیاں نو کھوائی جاندا ہے، کوئی لٹ کے لے جاتے گل وکھری ہے، کوئی دا مار کے لے جاتے گل وکھری ہے، بیگانیاں کولوں لٹی جی جاندا ہے، پرا دا بھلا نہیں کرنا چاہندا، پرا نو چند ٹکے دینا پسند نہیں کردا۔ انج نہ کریا کر، اپنے پرا دا بھلا کریا کر، کیویں جویں جناب موسیٰ نے اپنے پرا دا بھلا کیتا ہے۔ اللہ دی زمین تے ایڈا بڑا بھلا کوئی بھی نہیں کردا جیڈا بڑا بھلا حضرت موسیٰ علیہ السلام نے اپنے پرا دا کیتا۔ اللہ پاک نے حضرت موسیٰ علیہ السلام نو نبوت عطا فرمائی، نبوت دا تاج جناب موسیٰ دے سر تے رکھیا تے حضرت موسیٰ ہاتھ چوک کے دعا کر دے پینے۔ حضرت موسیٰ نے اپنے پرا لئی ہاتھ چوک لے، اپنے ویر لئی ہاتھ چوک لے، ایتھے تے ویر ویراں لئی گنا چوک دے لے، ایتھے تے ویر ویراں لئی پسٹل اٹھائی پھر دے لے، پرا نو گولیاں پیا ماردا ہے، پرا دے سینے چ پھیر ٹھوکی جاندا ہے، پرا دے بچے اغوا کروائی جاندا ہے، پرا اُتے کیس کیتی جاندا ہے کہ دی خاطر ہے زمیناں دے ٹکریاں دی خاطر جڑی نہ تیری بننی نہ میری بننی۔ اللہ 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 میں قربان جاواں سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے ہاتھ چکے اللہ دی بارگاہ اندر دعا کر دینے تے کی فرما دینے قال رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی واجعل لی وزیرا من اہلی ہارون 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 اشدد بی ادری واشرکہ فی امری کئی نسبحک کثیرا ونذکرک
नज़कुरका कसीरा इन्नका कुन्ता बिना बसीरा वलक़द मनन्ना अलैका या मूसा। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा सैयदना हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दी बारगाह अंदर हाथ फैला के दुआ कर देने हर की कहते ने अल्लाह मैनू नबुवत दिती है मेरे भरा हारून नू भी नबुवत दे छड़। अल्लाह मैनू नबी बनाया है मेरे भरा हारून नू भी नबी बना दे। किड्डी वड्डी गल है, किड्डी वड्डी गल है। हज़रत मूसा अपने भरा लई नबुवत दा ताज पे मंगदे ने रब कोलों, अपने भरा लई रसालत पे मंगदे ने रब कोलों। ओए भरा होवे तेज दा, ओए वीर होवे तेज दा, भला करन वाला होवे तेज दा। अल्लाह अल्लाह ने कुर्बान जावा अल्लाह सोने मैनू नबुवत दी है ना मेरे भरा भी नबुवत दे दे। आसमान तो बाद गल सुन मूसा नबुवत एक वहबीयत आए असी अपनी मर्जी नाल दिया करने जिन्हों साडा दिल करे। लेकिन अज तेरा अंदाज इतना पसंद आया है अपने वीर लई दामन फैलाना मैं रब नूं एडा चंगा लगा है। जा मेरे मूसा पैगंबर कहते तेरे भरा हारून नू भी नबी बना छड़िया है। वाला कद आतीता वाला कद ऊतीता सोला का या मूसा। मूसा जो तू मांग लिया है असी तेनू दे दिता है। जा तेरे भरा नू भी नबी बना दिता है। अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा इंज भला करया कर अपने वीरां दा। इत्थे तसी नफरतां दियां दीवारां बन्नी बैठे आ सिर ते इंतकामां दियां पंडां चुकी फिरने जे किते जमातियां रल रुल के दोवां भरावां नूं इकट्ठियां बहा ही दिता। जे रल रुल के दो भरावां दी सुलह कराण ही लगे ते फिर कहंदा है नमाजी है तहज्जुद गुजार है मसीह दा कुंडा खोलदा है ते कहंदा मौलवी जी आ दोबारा ना गलती करया जे जिहदी जिहड़ी तुसीं अज कीती है दोबारा ना मैनूं मेरे भरा दे मूंह ते पाया जे मेरे कोलों नहीं सुलह कीती जांदी। तुहानूं की पता है मेरे भरा ने मेरे नाल किड्डा गंदा वरतिया। ओ किड्डा कु गंदा वरतिया ओ तेरे भरा ने तेरे नाल किड्डा कु गंदा कीता। क्या तेरे भरा ने तेरे नाल एडा गंदा कीता है जिड्डा गंदा जनाबे यूसुफ दे भरावां कीता है। इन्ना ते नहीं ना कीता, इन्ना ते नहीं ना दुख दिता जिन्ना जनाब दे यूसुफ दे भरावां दिता। कोई एक दुख दिता है, कोई एक गम पहुंचाया है। अल्लाह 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 40 साल रुले जनाबे यूसुफ अलैहिस्सलाम भरावां दे गम ने रोलिया है रब दे पैगंबर नूं। और कायनात दे लोगों निक्की जी उम्र जनाब यूसुफ अलैहिस्सलाम दी थोड़ी जी उम्र अंदर भरावां ने अपने बाप दी गोद विचों खिच लिया जनाब यूसुफ नूं। ते यार वेखो ना हसद भी किड्डी गंदी बला है ना। अपने भरा यूसुफ नूं चुकदे ने चुमदे ने चटदे ने प्यार करदे ने। कदी यहूदा चुक लैंदा है कदी शमवील चुक लैंदा है इंज मिठा चुमदे ने यूसुफ दा। दूजा कहंदा मैनू दे मेरा भी भरा है वो भी चुमदा है। ओदे कोल तीजा खो लैंदा है मैनू भी दे मेरा भी भरा है ना। चुम्मी जांदे ने प्यार कीती जांदे ने जनाबे याकूब दे सामने इंज प्यार करदे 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 लैके टुर गए। ते जदों बाप दियां नजरां तो जल हो गए जिथों चुमदे सन उथे ही थप्पड़ मारन लाग पै। जेड़ा मत्था चुमदे सन उस मत्थे ते मुक्के मारन लगदा है। जेड़े रुखसारां नूं चुमदे सन उन्हां रुखसारां ते चपेड़ा मारन लग पै। ते जनाब दे यूसुफ अलैहिस्सलाम नूं रेत दियां तीलियां ते सुट दिता। ते फिर जनाब की कीता है ना कुर्ता उतार के ते खूह विच सुट दिता है ना। हज़रत यूसुफ ने खूह दी मंडे नूं इंज करके हाथ पा लिया है पत्थर लैके ते मार के जनाब दे यूसुफ दियां उंगलियां जख्मी कर दित्तियां। हज़रत यूसुफ खूह विच चले गए। और कायनात दे लोगों ए भरा सारा कुछ पे कर दे जे ए वीर सारा कुछ पे कर दे जे से मुंह ते थप्पड़ मार दिता ने वीर बाप दी गोद चो कढ़िया
حضرت یوسف نو خوہ وچ سٹ دیتا حضرت یوسف خوہ وچ نکلے مصر دی منڈی وچ چلے گئے مصر دی منڈی چ نکلے مصر دے محلات اندر چلے گئے مصر دے محلات چ نکلے مصر دی جیل وچ چلے گئے مصر دی جیل وچ نکلے تے مصر دے جناب تختہ شاہی تے بیٹھ گئے پرائم منسٹر بن گئے مصر دے آج 40 بریاں تو بعد جناب دے یوسف علیہ السلام تخت تے براج مانے نا تے سامنے اوپر ہاتھ وچ بورے پھڑ کے آ گئے ہاتھ وچ گلاں لڑواتے آ گئے تے جناب دے یوسف علیہ السلام نے بےختیاں نال پہچان لیا کیوں نہ پہچان دے بھلا انج دے چہرے کدوں بھلیا کردے نے حضرت علی المرتضی رضی اللہ تعالی فرمایا کردے سن دو چہرے بندے نو کدی نہیں بھول دے ایک دکھ وچ ساتھ دین والا ایک دکھ وچ ساتھ چھڈ دین والا اے دو چہرے بندہ کدی نہیں بھلاندا حضرت یوسف نو کدوں شکلاں بھلیاں نے بھراواں دیاں اے تے میرا او ویر نا جن نے میرے منہ تے تھپڑ مارے نے اے تے میرا او بھرا ہے نا جن مینوں چک کے تے خوہ وچ سٹیا ہے نا اللہ اللہ نے قربان جاواں جناب یوسف علیہ السلام نے اپنے بھراواں نو گلا بھی دتا جڑا درہم و دینار لے کے آئے نو بھی واپس بھیج دیتا اور فرمایا کو ہور بھرا ہے گا جے کہ کوئی نہ جی ایک بھرا ہے جدا نام بنیامین ہے فرمایا اگلی باری انہوں بھی نال لے کے آیا جے نال لے کے آتے میں تانوں گلا نہیں دینا اگلی باری نال لے کر کے آئے تے حضرت یوسف علیہ السلام نے اپنے پران دس دیتا انی انا اخوکا فلا تبتئس بنیامین گھبرانا میں تیرا پرا یوسف اللہ اللہ میں قربان جاواں 3 باری آئے ایک بری گلا لین آئے پھر دوجی بری آئے ہن تیجی بری آئے نے تے حضرت یوسف علیہ السلام دے سامنے کھلو کے روندے پے نے اور نال کہندے نے عزیز مصر ساڈا تے حال ہی بڑا مندرا ہو گیا ہے کلا بھی لٹ گیا ختم ہو گیا ہے تے بنیامین بھی ساڈے ہتھوں نکل گیا ہے تے باپ دا اعتماد بھی ٹوٹ گیا ہے ابا یعقوب بھی بڑا پریشان ہو گیا ہے ساڈی حالت بن گئی ہے کہ باتا صدق علینا اسی صدقے دے قابل ہو گیا یعقوب نبی دے بیڑے وچ بھکھاں نچن لگ پیاں نے تے حضرت یوسف پیغمبر کو اپنے بھراواں دا غم نہیں ویکھیا گیا اپنے بھراواں دا دکھ نہیں ویکھیا گیا تو نفرتاں چکی پھرنا ہے بھراواں دیاں تو سر تے انتقاماں دیاں پنڈاں چکی پھرنا ہے بھراواں دیاں 40 سال رولن والے بھرا نے لیکن جناب یوسف کو انہاں دا غم نہیں ویکھیا جا رہا اکھاں چوں ہنجو ڈل پے تے رو کے فرما دینے کالا حالا علمتم ما فعلتم بیوسف واخیہ اذا انتم جاہلون و دسو تے سینا یوسف نال کی کار گزاریاں اللہ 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 جدو گلاں کھل گئیاں تے جناب یوسف علیہ السلام دے سامنے ڈر دے بول دینے تے کہیں دے کینے کالو انکا لانت یوسف سانو تیج لگ دائے تو ہی یوسف فرمایا ہاں میں یوسف اے میرا بیر بنیامین میرا پرائنا اللہ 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 اندازہ کرنا جدو پتہ لگ گیا کہ مصر دے تخت بیٹھن والا ساڈا پرا یوسف او یوسف جدے منہ تے تھپڑ مارے نے پراواں دیاں لتاں کمبل لگ پیاں گوشت شانیاں دا کمبل لگ پیا آج مارے گئے آج لٹے گئے آج یوسف تونا لوا دے گا آج یوسف جیلہ دیاں کوٹھڑیاں چپاند کر دے گا لیکن جناب یوسف علیہ السلام فرماتے نے لا تسریب علیکم اليوم و جاؤ میرے پراؤ میں تو انہوں سارے انہوں معاف کر چھڑیا ہے جاؤ میں تو انہوں معاف کر دیتا جاؤ میں تو اڈیاں گلہ ساریاں معاف کر دیتیاں اللہ اللہ میں قربان جاما حضرات زیوکار پرامانوں معاف کیتا موتے تھپڑ مارن والے انہوں کھوچ سٹن والے انہوں 40 سال رولن والے پرامانوں یوسف معاف کر سکتا ہے تو نہیں کر سکتا میری بستی کیتی جی میں نو انجا کھیا جی انجا کھیا تیری کوئی عزت جناب یوسف تو بھی ود کیا
नबी यूसुफ दे चेहरे ते थप्पड़ मारन वाले भरा हस के माफ कीता है। असी नफरतां चुकी फिरने आ, असी दीवारां बनाई फिरने आ, असी इंतकामां दियां पंडां सिर ते चुकी फिरने आ। अल्लाह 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 ना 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 वीर इन्हां पंडां नूं सिर तो ला दिओ, नफरतां खत्म कर दिओ, मुहब्बत तो प्यार पैदा कर दिओ। मैं कसमियां तौर ते कह सकना वा ए साडे घरां दियां लड़ाइयां, ए साडे घरां दियां बदशगुनियां, ए साडे घरां दियां परेशानियां दी एक वजह यह भी है कि घरां विच लड़ाइयां तईयां होईयां ने। भरा भरा नूं नहीं बुलांदा, भरा भैन नूं नहीं बुलांदा, बाप बेटे नूं नहीं बुलांदा, बेटा बाप नूं नहीं बुलांदा। अल्लाह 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 अल्लाह। मैंने एक मुल्तान दे आलमे दीन दा वाकया याद आया। फरमाते ने मेरे को एक मेरा एक जमाती बंदा आया, आके कहने लगा मौलाना खरे की गल है, साडे घर विच सुकून कोई नहीं मिलता, बड़ा सारा घर है, सारी फैसिलिटी घर विच मौजूद ने, लेकिन घर विच सुकून कोई नहीं, घर विच करार कोई नहीं, ते रोजी विच बरकत कोई नहीं। हालांकि कारोबार बड़ा वसी है, लेकिन इसके बावजूद रोजी विच बरकत कोई नहीं पैंदी। मैं दे कोल जनाब मैं आख्या जी मैं दुआ करांगा जी, मैं कह देईदा अच्छा जी अल्लाह भला करे तुहाडा, दुआ करांगे तुहाडे वास्ते। फरमाते ने मैं जी कह दिता अजे कुछ दिन नहीं गुजरे तुदा बाप भी मेरे को आ गया, आके कहता मौलाना वही अपने बेटे वालियां शिकायतां ला दित्तियां, घर विच सुकून नहीं मिलता, रोजी विच बरकत कोई नहीं हुंदी। कहंदे ने मैं सोचण बैठ गया इहदा बेटा भी यही गल्लां करदा है, भी गल्लां करदा है, गल्लां को सुनदियां जनाब गौर करना पैगा। कहंदे ने मैनूं बिठा के ते ओहदे कोलों पुछण लग पिया कोई जादू टूना ते नहीं तुहाडे घर विच होया? ओह कहंदा कोई नहीं। रिज़्क़ हराम ते नहीं तुहाडे घर अंदर? वो कहता जी गारंटी दे सकने रिज़्क़ हलाल खाने तुहाडियां बीबियां बेदीन होणगियां। वो कहता जी इस दौर अंदर साडियां जनाब औरतां बगैर बुरके तो बाहर नहीं निकलदियां, हलाल रिज़्क़ खाने। कहते ने मैं सिर फड़ के बह गया कमाल है, रिज़्क़ हलाल खांदे ने, औरतां पर्दा करदियां ने, नमाज़ां पढ़दे ने, घर विच सुकून फिर भी कोई नहीं, बरकतां कोई नहीं, वजह की है? फरमाते ने मैं में सरसरी जा पूछ लिया वो घरे लड़ाई लड़ाई ते कोई नहीं? वो कहंदा जी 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 लड़ाई ते माड़ी मोटी है घर दे अंदर, दस ना जरा खुल के की लड़ाई है? वो कहंदा जी 5 साल गुजर गए ने, मेरे बाप ने मैनू नहीं बुलाया, मैं अपने बाप नू नहीं बुलाया, 5 साल जी गुजर गए ने। ईद वाले दिन भी कपड़े पा के मेरा प्यो इधर टुर जाता है ते मैं इधर टुर जाना वा। हाय सारे फैसलाबाद दे सीने दे बंदियां दे सीनियां नाल सीना लाना ईद वाले दिन नहीं लाना है, ते अपने बाप दे सीने नाल सीना नहीं लांदा। ईद वाले दिन सारे नूं जफ्फी पाना है, नहीं पाना है ते अपने भरा नूं नहीं पांदा। ईद वाले दिन लब लब के निके निके बच्चियां नूं ईदी देना है ना, ते जिस गली विचों लंघ के जाना है उस गली विच तेरी भैन दा खारे ना वो बेचारी दरवाजे दे अगे खड़ी हुंदी है। अज ईद दा दिन है, खरे अज ही मेरा भरा मेरे सिर ते दस्ते शफकत रखण आ जाए, लेकिन दिल एडे सख्त हो गए ने, रिश्ते एडे खोखले बन गए ने, अपनी भैन दे सिर ते प्यार देने तक नहीं जाता। 5 साल गुजर गए ने, मेरे बाप ने मैनू नहीं बुलाया ते मैं अपने बाप नू नहीं बुलाया। वो कहंदा मैं आखा जाओ अल्लाह दे बंदिया, मैं कसम चुक के कह सकना वा कि तेरे घर विच बेबरकती दी है बजाए, तेरे घर विच जनाब बेसुकूनी दी ही बजाए। आओ ना अपने अपने गिरबाना विच नजर पाओ ना, अपने अपने घरां विच छातियां मारो ना। की करना तेरे 10,000 फ्रेंड दा जे तेरा भरा भुखा सौ जाए? की करना तेरिया दौलतां दा जे तेरे भरा दे बच्चे भुखे सौ जाना? ईद गुजरी है ना, ए रमजान गुजरिया है ना, ए दीवार है ते इधर भी भरा है ते इधर भी भरा है, इधर वाला अमीर है ते इधर वाला गरीब है। अमीर दे इफ्तारी दे टाइम ते शरबत संदर पे है, शरबत बदूरी पे है, शरबत इलायची पे है, ते उधर भरा दे बच्चे जनाब फोके पानी नाल इफ्तारी पे कर दे ने। दस मैं की करा तेरिया शरबत संदर लो जे भरा ही तेरा चज
رفتاری نہ کر سکے جے بھرا تیرے دے بچے بھکھے رہ جان دس کی کرنا ہے تیریاں دولتاں دا دس کی کرنا ہے تیرے پیسیاں دا اس واسطے ویر جی آؤ نفرتاں دیاں دیواراں سٹ دئیے آؤ انتقام دیاں پنڈاں تو بعد ختم کر دئیے گڑیاں جفیاں پاؤ اپنے بھراواں دے نال اپنے باپ نال صلح کر لاؤ جو بہناں لڑیاں نے تے صلح کر لاؤ وہی میری بہن اپنی والدہ نال لڑیے تے صلح کر لوے نا تے میں والدین کے بھی گزارش کراں گا اگر آج میرے درس سے سنن تو بعد کوئی پتر جا کے اپنے باپ دے پیر پھڑ لوے نا تے بابا جی تسی بھی لوئے دے تھن نہ بن جایا جے انج نہ کریا جے جا بھجا میں تینوں معاف نہیں کرنا نا بابا جی انج نہیں کرنا جے پتر آئی جاوے اپنے ہاتھ تواڈے پیراں تے رکھی لوے نا اپنے پتر نو معاف کر دینا ہے آسمان دے مالک فرماندے نے 17 سالاں دا پاپی گناہگار بندہ اگر ساڈے بوبے تے آ جاوے آ کے ایک باری کہہ دے وے مینوں معاف کر دیو تے اسی دیر نہیں کر دے بابا تو اپنے پتر نو معاف کیوں نہیں کردا جے تیرے پیراں تے ہاتھ رکھ کے معافی منگے تے معاف کر دینا ہے اپنے دلاں نو فریب جناب کھلا کرنا ہے وسیع کرنا ہے قال اللہ تعالی وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا وبذی القربى والیتامی والمساکین اللہ پاک دی بارگاہ اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے کیڑے سن میں تو نہیں پتا وہ میں نے سمجھ نہیں آئی کی لکھا خواب غفلت میں سوئے ہوئے مومنوں عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو اور طاقت کے بوتے پہ پھولا ہے تو جب جوانی ڈلے گی تو پچھتائے گا پھر یوں رونے رلانے سے کیا فائدہ آنکھوں کھولو اٹھو یاد رب کو کرو عمر یوں ہی گوانے سے کیا فائدہ دعا کر لو بیماراں واسطے اللہ بیماراں نو شفا عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد یا اللہ جتنے مسلمان بیمار نے سب نے شفا عطا فرما مولا کریم چھوٹے بڑے مرد عورتاں کھراں اندر اسپتالاں اندر اندرون ملک بیرون ملک جتنے بیمار نے سب نے شفا عطا فرما یا اللہ مقروضاں دے قرضے دور فرما پریشاناں دیاں پریشانیاں دور فرما دکھی دلاں دے دکھ دور فرما یا اللہ کھراں دیاں لڑائیاں جھگڑے ناچاکیاں اللہ اپنی رحمت نال دور فرما اللہ سانو اپنے دلاں نو صاف کرن دی توفیق عطا فرما اللہ صلہ رحمی کرن دی توفیق عطا فرما مولا کریم جو سنیا سنایا ہے عمل دی توفیق عطا فرما اگر کو کمی کوتاہی رہ گئی ہوئے اپنی رحمت نال درگزر فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین